وچ جلسے کیمرہ لایا ہے او وچ جلسے کیمرہ لایا ہے عطا اللہ کھڑیاں وچوں آیا ہے او وچ جلسے کیمرہ لایا ہے عطا اللہ کھڑیاں وچوں آیا ہے ایندی ریکارڈنگ بڑی ہی سونی ہے ایندی ریکارڈنگ بڑی ہی سونی ہے کیا باتاں ویڈیو بنام دیاں مکے دیاں سونیاں راتاں کیا باتاں نے بازار دی وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني عملا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما يلفظ من قول إلا لديه
عتیر اتے جا کے پینی ہے بڑی مشکل اتے جا کے پینی ہے بڑی مشکل تے اتے عملاں دی سخت پڑچول ہووے تے اتے کم نہیں یارو سفارشاں دا سارے عمل اتے تکڑی تول ہووے تے ہر ایک دے سامنے آ جانا ہر ایک دے سامنے آ جانا جو جو بولیا منہوں بول ہووے او یارو او دے کولو فرشتیاں کی پوچھنا خزانہ توحید دا جس دے کولو ہووے ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے جو ساری کائنات دا خالق بھی ہے مالک بھی ہے رازق بھی ہے حاجت روا بھی ہے مشکل کشا بھی ہے غوث اعظم بھی ہے دستگیر بھی ہے اعلیٰ کلی شیء قدیر بھی ہے فعال لما یرید بھی ہے ساریاں تعریفاں اس کلے عرش والے رب دی ذات واسطے درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال کل کائنات سردار میرے اور تواڈے دلاں دی بہار سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے دوستو بزرگوں نوجوان ساتھیوں گھراں دے اندر پردے دے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات پردہ نشین اسلامی روحانی ماں اور بہنوں اس وقت خطبہ جمعہ دے اندر میں تسا حضرات دے سامنے جس مقام عالی شان نو تلاوت فرمایا ہے اے قرآن پاک دا 26 پارہ ہے سورت دا نام سورہ کاف ہے اور سپارے دا رکوع 16 سورت دا رکوع دوسرا ہے اور آج دے خطبہ جمعہ المبارک اندر انشاءاللہ الرحمن اللہ دی رحمت اور توفیق دے نال تسا حضرات دے سامنے زبان دی حفاظت دے حوالے نال چند گزارشات اور چند معروضات نو بیان کرن دی کوشش کرانگا میری دعا ہے اللہ تعالی مینو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور پھر اللہ تعالی میرے سمیت سانو ساریانو سن سنا کے او دے اوپر عمل کرن دی بھی توفیق عطا فرمائے میرے محترم بھائیو اللہ تعالیٰ دیاں بے شمار لا تعداد نعمتاں نے اونا نعمتاں دے وچوں زبان اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت ہے کیونکہ زبان اللہ تعالیٰ عطا کرنے والا ہے قرآن بھی کہندہ ہے أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ وَلِسَانًا وَشَفَتَيْنِ فرمایا کائنات دے لوگو میں رب نے تانوں اکھاں عطا کیتیاں میں رب نے تانوں زبان عطا کیتی میرے محترم بھائیو اے زبان ایسی چیز ہے کہ جس دے ذریعے اسی اپنے دل دا اظہار کر سکنے ہیں اپنی خواہشات کتے دے سامنے دس سکنے ہیں بیان کر سکنے ہیں اے زبان ایسی چیز ہے جدے ذریعے اسی کسے نو اپنا دکھ دس سکنے ہیں مصیبت دس سکنے ہیں پریشانی دس سکنے ہیں اے زبان ایسی چیز ہے
کہ جس دے ذریعے اسی مختلف چیزاں دا ذائقہ چکھ سکنے ہاں۔ اے زبان میرے محترم بھائیو اے ایسا ہتھیار ہے کہ دنیا کائنات دے اوپر بندے نو تیر دا جڑا وار لگیا ہے، تیر دا جڑا زخم لگیا ہے، تلوار دا جڑا زخم لگیا ہے، نیزیاں دا جڑا زخم لگیا ہے او تے مٹ جاندا ہے، پر زبان ایسا ہتھیار ہے ایدہ لگیا زخم کدی بھی نہیں مٹدا۔ اور اس واسطے سیانے کہندے نے پہلے تولو تے پھر بولو، اے نہ ہوئے اسی جلدی دے نال زبان نو حرکت دے لئیے، بعد دی اندر شرمندگی دا اور ندامت دا سانو سامنا کرنا پئے، پھر معذرت کرنی پئے، پھر جناب شرمندگی دا سامنا کرنا پئے۔ اس واسطے جدوں بولنا ہے سوچ کے بولنا ہے، سمجھ کے بولنا ہے، پہلے تولنا ہے پھر بولنا ہے۔ اس زبان دی وجہ تو کئیاں بندیاں نو عزت مل گئی اور ایسے زبان دی وجہ تو کئیاں بندیاں نو ذلت مل گئی۔ زبان دا استعمال صحیح کرانگے تے سانو عزت ملے گی، اگر زبان دا غلط استعمال کرانگے تے ساڑی جڑی عزت مٹی اندر مل جائے گی، خاک اندر مل جائے گی۔ ویسے تے چھوٹا جا گوشت دا ٹکڑا ہے لیکن ان دے اندر وزن بڑا ہے، طاقت بڑی ہے۔ اے دے صحیح استعمال دی وجہ تو کئی لوگ تختہ تے بیٹھ گئے، اے دے غلط استعمال دی وجہ تو کئی بندے مٹی اندر تکے کھاندے پھر دینے، دنیا تے ذلیل ہوندے پھر دینے۔ میرے محترم بھائیو اے زبان اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت ہے، اے زبان بندے دی پہچان ہے، اے زبان بندے دا نام ہے۔ جس بندے دی زبان ہی نہیں اس دی پہچان بھی نہیں تے اس دا نام بھی نہیں۔ تسا کہنا دلیل کی ہے؟ ساڑھے معاشرے اندر جس بندے دی زبان نہیں ہوندی تے اس نو گنگا کیا جاندہ ہے۔ او دکان بنا لے کہندے نے گنگے دی دکان، رکشہ بنا لے کہندے نے گنگے دا رکشہ، او جناب جس حویلی اندر رہندہ ہوئے کہندے نے گنگے دی حویلی۔ حقیقت دے اندر اصل جڑا او دا نام ہے، میرے خیال اور علم دے مطابق او دے صرف ماں باپ نو ہی پتہ ہوندہ ہے کہ اسی اپنے اس بیٹے دا نام کی رکھے ہے، لیکن پورے علاقے اندر گنگا گنگا اس نام تو ہی مشہور ہوندہ ہے۔ کیوں؟ او دے کل زبان نہیں ہوندی۔ اس بات تو پتہ چلیا جس بندے دی زبان ہی نہیں اس بندے دی پہچان بھی نہیں تے بولو او دا نام بھی نہیں۔ اپنی زبان دے وچوں جدوں جملہ نکالنا ہے سوچ کے نکالنا ہے، سمجھ کے نکالنا ہے۔ میرے محترم بھائیو اس بات دا درس میں نہیں دے رہا بلکہ اللہ دا قرآن درس دے رہا ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن سننا۔ میرے اور تو آٹے پیرو مرشد جناب محمد درود چھالا جانی چاہی دیئے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن ہے۔ فرمایا ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ فرمایا کائنات دے لوگو دھیان نال سن لو، توجہ دے نال سن لو۔ ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ اے کائنات دے لوگو تواڈے کندیاں تے تواڈے قریب اللہ دے نگران موجود نے، یعنی کرامن کاتبین تواڈے کندیاں تے بیٹھے ہوئے نے، تواڈے اینا موڈیاں تے بیٹھے ہوئے نے۔ او تواڈی ایک ایک بات لکھی جا رہے نے، ایک ایک لفظ لکھی جا رہے نے، ایک ایک جملہ لکھی جا رہے نے۔ اللہ اکبر اللہ۔ او تواڈی ڈیری لکھ رہے نے، او تواڈا رجسٹر تیار کر دے پینے، او تواڈا کھاتا لکھ
رہے نے تہاڈا نامہ امال پہ لکھ دینے اللہ اللہ میرے محترم بھائیو تلونڈی دیو باسیو اردہ گرو تو آن والیو ساتھیو او یارو میری تیری زبان دے وچوں نکلن والا ایک ایک جملہ ریکارڈ ہو رہا ہے اے ریکارڈنگ ہو رہی ہے اے جڑے کرامن کاتبین بیٹھے نے کندیاں تے اے میری تیری ڈیری لکھ رہے نے زبان چوں نکلن والا ایک ایک جملہ لکھ رہے نے ایک ایک حرف پہ لکھ دینے رب دا قرآن پہ کہندا ہے فرمایا ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید فرمایا توڑے کندیاں تی اللہ دے نگران بیٹھے نے اللہ دے فرشتے بیٹھے نے کائنات دے لوگو اپنی ڈیری سونی کر کے لکھوا لو اگر چگلی کرو گے او چگلی لکھ دیں گے او نگران جناب حق بات لکھ دینے سچ لکھ دینے اے نہیں کہ تو جھوٹ بولے تو سچ لکھ دے نہیں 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 میرے محترم بھائیو سچ بولو گے ڈیری دی اندر سچ لکھیا جائے گا جھوٹ بولو گے تو جھوٹ لکھیا جائے گا اللہ اللہ غیبت کرو گے غیبت لکھی جائے گی چگلی کرو گے تو چگلی لکھی جائے گی میرے محترم بھائیو اپنی ڈیریاں سونیاں کر کے لکھوا لو اپنے نامہ مال سونے کر کے لکھوا لو کل قیامت دا دن ہونا ہے سارے کائنات دے لوگ جمع ہون گے اللہ تعالیٰ انج کر کے میری تے تواڈی ڈیری انج کر کے ساڈے سامنے کر دیں گے اللہ اللہ او میرے محترم بھائیو سوچ کے بولیا کرو سمجھ کے بولیا کرو اپنی ڈیری سونی کر کے لکھوا لو اور ایک اللہ والا پتہ کی کہندے تیرے کندے آتے بیٹھے نے دو بندے خدا تیرے کندے آتے بیٹھے نے دو بندے خدا نوٹ کر دے جو تیری ایک ایک ادا اپنی سونی تو کر کے او نوجوانا مسجد عائشہ دی اندر آ کے جمعہ پڑھنے والے دھیان نال سن لے اپنی سونی تو کر کے ڈیری لکھا جیڑی حشر نو رب نے دینی وکھا ایویں مفت وچ نہ عاشق نبی دا صدا پہلے سیرت تے صورت نبی دی بنا میرے محترم بھائیو اپنی زبان دا صحیح استعمال کریا کرو کیونکہ زبان دے وچوں نکلن والا ایک ایک جملہ لکھیا جا رہا ہے اللہ اکبر اللہ اے تے قرآن سنیا ہے نا اور ذرا نبی پاک دا فرمان بھی سن لو آج دے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ الرحمن میں زیادہ تو زیادہ نبی پاک دیاں حدیثاں سناواں گا رب دا قرآن سناواں گا میرا اے شیوا نہیں میں جھوٹا سناواں میں کسے کہانیاں سناواں میں جناب تانوں ہنسان والیاں گلاں کراں او لوگو اسی کیویں ہنس لئیے اج بابری مسجد نو جناب شہید کر کے مندر بنایا جا رہا ہے اسی کیویں ہنس لئیے میرے محترم بھائیو کشمیر دیاں جڑیاں ساڈیاں بیٹیاں نے ساڈیاں ماواں نے انہاں دیاں عزتاں لٹ چکیاں نے اسی کیویں ہنس لئیے اج ساڈے کولوں کشمیر چلا گیا ہے او میرے محترم بھائیو ساڈے کشمیری مسلمان بھائی پریشان نے اسی کیویں ہنس لینے ہاں خدا را کبھی سوچیا کرو سمجھیا کرو اللہ اللہ آئیے ذرا نبی پاک دی حدیث سن دے جانا میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے فرمایا جامع ترمذی دی روایت ہے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے آقا فرماندے نے کائنات دے لوگو جدوں ابن آدم یعنی انسان جدوں بھی صبح کردا ہے جدوں بھی صبح کردا ہے جدوں بھی فجر ویلے اٹھدا ہے اس بندے دے جسم دے سارے اعضاء سارے جسم دے جوڑ انج کر کے زبان دے سامنے منتاں کر دینے سماجتاں کر دینے جسم دا
ایک ایک جوڑ انج کر کے زبان دے سامنے ترلے پاندے نے زبان نو کہندے نے اے زبان ساڈے بارے اللہ کولو ڈردی رویں ساڈے بارے اللہ کولو خوف کھاندی رویں کیونکہ اسی تیرے نال معلق ہاں اسی تیرے نال لگے آئے ہاں اے زبان اگر تو سیدھی رہیں گی تے اسی بھی سیدھے رہواں گے اگر تو ٹیڑھی ہو گئی اسی بھی ٹیڑھے ہو جاواں گے یعنی کی کہنا چاہندے نے اے جسم دے آزاد جوڑ اے جسم دے آزاد جوڑ اے زبان نو کہنا چاہندے نے اے زبان اگر تو صحیح بولیں گی تو لوگ ساڈی عزت کرن گے اے زبان اگر تو غلط بولیں گی تو لوگ سانو ذلیل کر دیں گے کون کہندے نے جسم دے آزاد جسم دا ایک ایک جوڑ زبان دیاں منتاں کردہ ہے کدوں ہر روز فجر دے وقت صبح دے وقت زبان دے ترلے پاندے نے کہندے نے زبان تو تے بول کے اے دندہ والے پنجرے دے اندر چلا جانا ہے تے لوگاں نے تکلیف سانو دینی ہے شرمندگی دا ندامت دا سانو سامنا کرنا پینا ہے پریشان اسی ہونا ہے اے زبان ساڈے بارے اللہ کولو ڈردی رویں اللہ اکبر اللہ اس واسطے قرآن کہندا ہے ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید فرمایا لوگو زبان دا صحیح استعمال کرے آجے کیوں تو آڈے قریب میرے نگران موجود نے ایک ایک تو آڈی بات نوٹ کر رہے ہیں آئیے ذرا توجہ کر دے جانا غور کر دے جانا میرے اور تو آڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نام محمد سن کے لوگو نام محمد سن کے لوگو ٹھنڈ سینے وچ پہندیے دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندیے او نام محمد سن کے لوگو ٹھنڈ سینے وچ پہندیے دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندیے تو کی کہندیے میرا آقا سب تو اعلیٰ تے سب تو شان سوایا ہے جس نے جان دی بازی لا کے ہر تھا حق پہنچایا ہے میرا آقا سب تو اعلیٰ سب تو شان سوایا ہے جس نے جان دی بازی لا کے ہر تھا حق پہنچایا ہے ہر تھا حق پہنچایا ہے ٹردا جاوے فرش تے آواز ٹردا جاوے فرش تے آواز فلکان تک پیندی ہے دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی ہے آئیے ذرا توجہ کر دے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے کائنات دے لوگو سلسلہ تو صحیحہ دی روایت ہے حضرت ابو سعید خدری اور حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے اللہ آقا علیہ السلام فرمان دینے بعض اوقات بندہ اپنی زبان دے وچوں ایسا بول دائے ایسا جملہ بول دائے ایسا کلمہ بول دائے جدے بولن دی وجہ تو اللہ تعالیٰ خوش ہو جاندہ ہے اللہ راضی ہو جاندہ ہے اللہ اس جملے دے بولن دی وجہ تو اللہ خوش ہو جاندہ ہے اللہ راضی ہو جاندہ ہے اور اللہ تعالیٰ اپنے بندے نو جنت دے قریب کر دیندہ ہے آقا علیہ السلام فرمان دینے بندہ جنت دے اینا قریب چلا جاندہ ہے اینا قریب چلا جاندہ ہے نبی پاک فرمان دینے بندے تے جنت دے درمیان ایک بلش دا فاصلہ رہ جاندہ ہے چنگا بولن دی وجہ تو چنگا جملہ بولن دی وجہ تو بندہ جنت اینا قریب چلا جاندہ ہے کہ ایک بلشت ایک گیٹ دا فاصلہ رہ جاندہ ہے تے بعد اوقات
بندہ ایسا جملہ بول دے ایسا کلمہ بول دے ایسا بول دے جیدے نال عرش والا رب ناراض ہو جاندا ہے اللہ ناراض ہو جاندا ہے خالق ناراض ہو جاندا ہے مالک نو غصہ آ جاندا ہے اور آقا فرماندے نے اللہ ناراض ہو جاندا ہے تے بندے نو جہنم دے گڑیاں دی اندر سٹ دیندا ہے میرے محترم بھائیو حدیث پاک تو پتہ چلیا چنگا بولاں گے تے جنت مل جائے گی بھڑا بولاں گے تے جہنم مل جائے گی اگر نہیں سمجھائی تے دوسری حدیث سن لو میرے اور تو آٹے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دیکھ سیافی بیان کر دینے فرمان دینے آقا علیہ السلام دی مجلس لگی ہوئی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے کائنات دے لوگو حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سیافہ دی مجلس لگی ہوئی ہے انج کر کے ایک سیافی کھڑا ہو کے کہندہ سونیا محبوبہ ساڑھے محلے ایک بی بی رہندی ہے ایک عورت رہندی ہے آقا جی او زبان دی بڑی پیڑی ہے آقا جی اپنی زبان تو لوگاں نو پریشان کر دیے او دی زبان تو دے پڑوسی بڑے پریشان ہیں آقا جی نمازاں بڑیاں پڑھ دیے فرضی بھی پڑھ دیے نفلی بھی پڑھ دیے آقا جی رات نو نماز تہجد بھی پڑھ دیے نفلی روزے بھی رکھ دیے فرضی روزے بھی رکھ دیے نیک اعمال بھی کر دیے صدقہ خیرات بھی کر دیے مگر سونیا او دی زبان تو دے گوانڈی بڑے پریشان نے او دے پڑوسی او دے تو بڑے پریشان نے میرے آقا بولے آپ نے موتی رولے آپ فرمان دینے ہی من اہل النار اے میرے صحابیو او عورت جہنمی ہے عورت جہنمی ہے کیوں او دی زبان نہیں صحیح اپنی زبان دی حفاظت نہیں کر دی کوئی جملہ بول دیے پیڑا بول دیے گالیاں اپنے پڑوسیاں نو نکال دیے پریشان کر دیے یعنی جس عورت دی زبان تو اللہ دی مخلوق تنگے اللہ نو کوئی پرواہ نہیں ہوندیاں نمازاں دی او دے روزیاں دی او دے صدقہ خیرات دی کیوں او پیڑا بول دیے او دے گوانڈی ہوندے تو تنگنے او دے رشتہ دار ہوندے تو تنگنے میرے محترم بھائیو آؤ میں تے تسی اسی اپنی اصلاح کریے اسی اپنے گریبان اندر جانکیے دیکھیے تے سوچیے آیا کہ انجدہ معاملہ کتے ساڑے نال تے نہیں آیا تے اسی نمازہ تے بڑیاں پڑھنے ہاں اسی جناب روزے تے بڑے رکھنے ہاں صدقہ خیرات بڑا کرنے ہاں آیا کہ اے تے نہیں ساڑی زبان تے دوسرے لوگ پریشان نہیں ساڑی زبان تو ساڑے ہمسائے تنگ تے نہیں اللہ اللہ او یارہ میرے آقا نے اس عورت دے متعلق فرمایا ہی من اہل النار او عورت جہنم دی اندر جائے گی او عورت اس واسطے جہنم دی اندر جائے گی کیونکہ او دی زبان ٹھیک نہیں او دی زبان دے جملے ٹھیک نہیں او دے ہمسائے تے پڑوسی او دے تو پریشان نہیں ایک اور صحابی کھڑا آیا تے کی کہندہ سونیا محبوبہ ساڑھے محلے بھی ایک بی بی رہندی ہے ایک عورت رہندی ہے آقا جی او عورت ایڈی غریب نہیں ہے کہ او صدقہ خیرات فرضی زکاة نہیں دے سکتی صدقہ خیرات کر دیے روٹی دے خشک جڑے ٹکڑے نے او کر دیے آقا جی صرف فرضی نمازیں ہی پڑھ دیے نفلی کوئی نہیں پڑھ دی آقا جی صرف رمضان دے روزے ہی رکھ دیے مگر سونیا محبوبہ او دی زبان ایڈی چنگی ہے عورت اپنی زبان دی نہیں حفاظت کر دیے کہ او دے گوانڈی او دے تے بڑا خوش نے او دے پڑوسی او دے تے بڑا راضی نے میرے آقا فرمان دے نے ہیا من اہل الجنہ ہیا من اہل الجنہ عورت جنتی ہے جنت دی اندر جائے کیوں اپنی زبان دیو حفاظت کر دیے اپنی زبان سے سونا بول دیے چنگا بول دیے میرے محترم بھائیو نبی پاک دی اس حدیث تو پتا چلے اے جڑی زبان ہے اے بندے نو جنتی بھی بنا دین دیئے تے بندے نو جہنوی بھی بنا دین دیئے میں ایک حدیث پاک اندر پڑھ رہا سی
کہ ایک بندہ بڑیاں نمازاں پڑھدا ہے تے ایک بندہ بڑا ہی گنہگار ہے تے جیڑا نیکیاں کرن والا سی نا انہوں کہن لگا کہ تینوں تے رب نے معاف ہی نہیں کرنا، تینوں تے رب نے جنت ہی نہیں دینی۔ تے او دے متعلق کی ہویا؟ جدو فوت ہو گئے رب دے ہاں چلے گئے، اللہ نے اپنی عدالت اندر کھڑا کیتا، پوچھیا کہ تیرے اندر کی جرو سی، تیرے کول کی جناب ثبوت سی، دلائل سی کہ اے بندہ انہوں میں جنت نہیں دیاں گا، میں انہوں جہنمی بناواں گا، انہوں میں جہنم اندر سٹاں گا، تو اے دعویٰ کیتا تے کیتا کیوں ہے؟ تو کون ہو سکنا ہے جنت دین والا جہنم دین والا؟ میں ربا جنت دین والا۔ میرے محترم بھائیو، او نیکیاں کرن والا بندہ انہیں اے جملہ بولیا، تینوں تے اللہ دی قسم اللہ نے جنت دینی نہیں۔ حدیث پاک اندر موجود ہے، اللہ نے اس نیک نو جہنم دے اندر سٹ دیتا اور اس برے بندے نو، اس بد بندے نو اللہ نے اپنی جنت دا داخلہ عطا کر دیتا۔ کیوں؟ انہیں اپنی زبان سے جملہ جیڑا بولیا ہے بڑا بھڑا بولیا ہے۔ اور مسند احمد دے اندر میں پڑھے، ابو داؤد دے اندر موجود ہے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اماں جی عائشہ بیان کر دیاں نے۔ کون بیان کر دیاں نے؟ اماں جی عائشہ۔ کون نے اماں جی عائشہ؟ آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا، آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا، تائیوں عائشہ دی چادر دا لوگ مہکار بڑا سونا، سو رب دی نبیاں دا سردار بڑا سونا۔ اماں جی عائشہ بیان کر دیاں نے، نبی پاک دی حدیث بیان کر دیاں نے، اماں جان فرما دیاں نے، ایک دن انج کر کے میں بی بی حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی دوسری بیوی ہے، ماں جی عائشہ نے یعنی نبی پاک دی دوسری بیوی دے متعلق فرمایا وہ چھوٹے قد والی ہے، نبی پاک دے سامنے انی گل کیتی ہے، صفیہ تے چھوٹے قد والی ہے۔ میرے پیغمبر نے جدوں اے زبان دے وچوں جملہ سنیا، آقا فرماندے نے عائشہ گل دھیان نال سن لے، اے جڑا تو جملہ بولیا ہے، اے جڑی اپنی زبان چ تو بات کیتی ہے، اگر تیرا اے جملہ مٹھے سمندر دی اندر پا دیتا جائے، تیرے اس جملے دی وجہ تو مٹھا سمندر بھی کڑوا ہو جائے۔ اماں جی عائشہ نے کی آکھیا؟ چھوٹے قد والی، تے اسی ایتھے کی کہہ دینے ہیں؟ سوچو تو صحیح، اپنے اپنے گریبان اندر اسی سوچئے، اسی کی کہنے اپنے ایمان دے متعلق، اپنے خطیب دے متعلق، اپنے پڑوسی دے متعلق، اپنے دکاندار، اپنے قریبی رشتہ دار دے متعلق اسی کی کہنے ہیں؟ فلاں انجے فلاں انجے۔ میرے محترم بھائیو، زبان دی حفاظت کر لو، زبان نو درست کر لو۔ کیوں؟ ما یلفظو چھپیاں پا رہا ہے، ما یلفظو من قول الا لدیہ رقیب عتید۔ آئیے ذرا توجہ کر دے جانا، غور کر دے جانا، جامع ترمذی دی روایت ہے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آدھا ایک صحابی آ کے کہندا ہے، من نجات سونے آئے تے دسو نجات کنج ہوئے گی، بخشش کنج ہوئے گی، بندے دی مغفرت کنج ہوئے گی؟ اللہ اکبر اللہ۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، امسک علیک لسانک ولیسعک بیتک وابکی علی خطیئتک۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، اے میرے صحابی گل سن لے، اپنی زبان تے قابو رکھ لے، اپنی زبان نو کنٹرول کر لے، اپنی زبان چ سونا بولیا کر، صحیح بولیا کر، فارغ وقت جیڑا ہوئے گھروں باہر نہ گزاریا کر، اپنے گھر دے اندر گزاریا کر۔ اے میرے صحابی اپنیاں غلطیاں تے اپنے آنسو بہایا کر۔ نجات کنج ہوئے گی؟ نبی پاک نے تین چیزاں دسیاں،
اپنے گناہاں تے اپنیاں غلطیاں تے رویا کر اور فارغ وقت اپنے گھر دے اندر گزاریا کر. اور تیسری بات آپ نے فرمایا اپنی زبان دی حفاظت کریا کر. آئیے ذرا نبی پاک ایک اور حدیث سننا. میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جامع ترمذی روایت ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم تو پوچھیا گیا سونیا بندہ نجات کنج پائے گا؟ آقا فرماندے نے من سامتا نجا، جیڑا بندہ خاموشی پا گیا او بندہ نجات پا گیا. جیڑا بندہ خاموشی پا گیا. اے جڑی بات ہے اے کام ساڈے واسطے بڑا مشکل ہے. اسی نماز پڑھیے نا سلام پھیریے، ادھر سلام سجے پھیری دے کھبے پھیرن دے نال چاہیے اے سیکھ سے اسی اللہ دا ذکر کر دے، اسی جناب صبح شام دے اذکار کر دے، نماز تو بعد والے اذکار کر دے، مگر اسی فوراً غیبتاں کرن لگ پینے ہیں، چگلیاں کرن لگ پینے ہیں. اور عورتاں دے اندر بڑی پیڑی ہے مردے، جتھے دو بیبیاں جڑ جان اوتھے جناب اپنی ساس دیاں گلاں، نو دیاں گلاں، اپنی ننان دیاں گلاں، اپنی درانی جٹھانی دیاں گلاں، اپنی پڑوسن دیاں گلاں. میرے محترم بھائیو، میریو ماں بہنوں، فارغ وقت جیڑا ہوئے انہوں اپنے گھر دے اندر گزارو، اللہ دا ذکر کر کے گزارو، اپنی زبان دی حفاظت کرو. جدو نماز پڑھو اللہ دا ذکر کریا کرو. خاموشی اندر بہتری ہے، خاموشی اندر نجات ہے. میرے نبی نے فرمایا من سامتا نجا، نجات چاندے ہو خاموشی کریا کرو، خاموشی پایا کرو. جدو تسی خاموشی پا جاؤ گے اللہ تعالیٰ تانوں نجات عطا کر دے. اے نجات نہیں تھی اور کی ہے؟ جیڑا بندہ چپ کر کے بیٹھا کسے دی غیبت نہیں کردا، چگلی نہیں کردا، او دی تے نجات ہی نجات ہے. تے جیڑا بندہ چپ کردا ہی نہیں، فلان دے گلے، فلان دے شکوے، فلان دی غیبت، فلان دی چگلی، او پھر بندہ نجات پا سکدا نہیں. سورہ حجرات اندر اللہ نے فرمایا جیڑا بندہ غیبت کردا ہے، کسے دی بھی غیبت کرے، اپنے پڑوسی دی، ہمسائے دی، رشتہ دار دی، امام دی، خطیب دی، کسے بھی بندے دی جڑا بندہ غیبت کردا ہے وہ انجی ہے جویں اپنے سکے مردہ بھائی دا گوشت کھاندا ہے. اسی غیبتاں کرنوں کھلوندے ہی نہیں. نماز پڑھی مسجد اندر غیبت، بازار اندر غیبت، دکان تے غیبت، فلاں تے انجے، فلاں تے انجے. اللہ اللہ تے چگلی میرے محترم بھائیو، چگلی کرن والے بندے نو اللہ قبر دا عذاب دیندا ہے. تسی کہنا دلیل کی؟ صحیح البخاری دی روایت ہے. میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام نے انج کر کے جا رہے نے، رستے دے اندر دو قبراں نے، انہاں دو قبر والیاں نو عذاب ہو رہا ہے. تے نبی پاک فرماندے نے انہاں قبر والیاں نو عذاب ہو رہا ہے. صحابہ بھی نال نے، صحابہ کہندے نے سونیا کس چیز تو عذاب ہو رہا ہے، کیڑا کام کرن دی وجہ تے نو عذاب ہو رہا ہے؟ آقا جی وہ عمل تو اگر بچنا چاہتے کیا بچ سکتے سن کہ نہیں بچ سکتے سن؟ آقا فرماندے نے اے میرے صحابہ اگر اے اس عمل کو بچنا چاہتے تے بچ سکتے سن. صحابہ کہندے نے سونیا کیڑے عمل نے؟ آقا فرماندے نے ایک تے او بندہ ہے جڑا پیشاب کردا سی، پیشاب دے چھینٹیاں تو پرہیز نہیں سی کردا، پیشاب دے چھینٹیاں کولوں نہیں سی بچدا. اللہ اللہ نہ پاکی دے اندر رہن والا بندہ، اس بندے نو قبر دا عذاب ہو رہا ہے. دوسرا بندہ اوے جیڑا بندہ چگلی کیتا کردا سی. چگلی سمجھ دے ہو نا؟ دوگلا بندہ، دو منہ والا. صحابہ کہندے سونیا دو منہ والا بندہ کیویں ہو سکدا؟ ایک منہ والا ہی بندہ ہوندا ہے. نبی پاک نے فرمایا دو منہ والا بندہ انج ہوندا ہے، ایس بندے دی گل سنیے ان دی سن کے اونا اگے تے اونا دی سن کے اینا دے اگے. انہاں نو کہندا میں تواڈے نال ہاں، او تا فلاں انج تے فلاں انج، او تے انج کہہ رہا سی، تو انہوں جا کے کہندا میں تیرے نال ہوں، تیرے بارے انج کہہ رہا سی. میرے محترم بھائیو اے چگلی ہے. کسے دی اندر کوئی نقص پایا جاندا ہے، کوئی عیب پایا جاندا ہے، کوئی برائی پائی جاندی ہے، کسے نو دسنا اے چگلی ہے، اے غیبت ہے.
تے جیڑا بندہ او دی اندر او عیب بھی نہیں او غلطی بھی نہیں، او بندہ ویسے ہی ہوندے تے تبا لا رہا ہے، تہمت لا رہا ہے، الزام تراشی کر رہا ہے کہ اے بندہ اے کم کردا ہے، میرے محترم بھائیو اے بہتان ہے تے بہتان بہت بڑا گناہ ہے۔ بچیا کرو غیبت کرن تو، چگلی کرن تو، الزام تراشی کرن تو۔ اللہ اللہ میرے محترم بھائیو ایس زبان دی حفاظت کر لو، ایس زبان تے کنٹرول کر لو۔ رب دا قرآن کہندا ہے، فرمایا ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ کائنات دے لوگو اپنی زبان چ جدوں بولو سوچ سمجھ کے، کیونکہ تواڈے کندیاں تے نگران بیٹھے نے، فرشتے بیٹھے نے جڑے تواڈی ایک ایک بات نوٹ کیتی جا رہے ہیں۔ آئیے ذرا توجہ کر دے جانا، غور کر دے جانا، میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد کہہ دے وہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک ایک مرتبہ درود پڑھیے نا، 10 رحمتاں دا نزول ہوندا ہے، 10 گناہ بندے دے معاف ہو جاندے نے تے 10 درجے اللہ بندے دے بلند کر دینا۔ ایک حدیث اندر فرمایا 10 نیکیاں اللہ تعالیٰ اس بندے دے نامہ مال اندر درج فرما دیندے نے۔ کیڑا بندہ؟ جیڑا بندہ نبی پاک تے ایک مرتبہ درود پاک پڑھتا ہے۔ آئیے ذرا توجہ کر دے جانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حقیقی مسلمان دی جڑا صحیح معنی اندر مسلمان ہے، آپ نے او دی نشانی دا چھڑیے، آپ نے او دی خوبی دا چھڑیے۔ آئیے ذرا توجہ کرنا، آقا علیہ السلام فرماندے نے المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ۔ کائنات دے لوگو جس بندے دی زبان دے کھولو، جس بندے دے ہاتھ دے کھولو دوسرے لوگ محفوظ نے، او بندہ پکا مسلمان ہے۔ جس بندے دی زبان کھولو تے جدے ہاتھ کھولو دوسرے مسلمان محفوظ نے، پریشان نہیں، تنگ نہیں۔ انہوں نبی پاک نے فرمایا صحیح معنی اندر مسلمان ہی ہوئے۔ تے آج ایس دور اندر جدی زبان تو ماں باپ بھی تنگ نے، پہنا بھی تنگ نے، بھائی بھی تنگ نے، رشتہ دار بھی تنگ نے، امام بھی تنگ ہے، خطیب بھی تنگ ہے، پڑوسی بھی تنگ نے۔ اسی انہوں مسلمان کہنے ہاں اور او بڑے فخر نال کہندا جی میں مسلمان ہاں، داڑھی رکھی ہوئی ہے، شلوار جناب رکھنا تو اوپر کیتی ہوئی ہے، کہندا میں مسلمان ہاں۔ اور یارو جدے ہاتھ دے کولوں، جدی زبان دے کولوں دوسرے لوگ تے مسلمان پریشان نے، تنگ نے، اس بندے نو میرے پیغمبر نے مسلمان ہی نہیں آکھیا۔ اگر مسلمان صحیح معنی اندر بننا چاہندے ہو، انج دا اپنا کردار بناؤ کہ لوگ تہاڈیاں تعریفاں کرن۔ میرے پیغمبر نے مکے دے اندر 40 سال گزارے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 40 سالاں تو بعد کوہ صفا تے چڑھ کے مکے والیاں نو جدو توحید دا اعلان دیتا، جدو انہاں نو توحید دی دعوت دیتی، توحید دا اعلان کیتا ہے، آقا نے پہلے کیا کیا ہے اوہ مکے والیو میں تواڈے اندر 40 سال گزارے نے، دسو تسی مینوں کنج دا پایا ہے۔ اسی ایتھے کسی نے 1 منٹ دی بھی گارنٹی نہیں دے سکتے۔ کوئی بندہ کہہ سکتا فخر نال جی مینوں اینے سال ہو گئے نے، اینے مہینے ہو گئے نے، مینوں دسو کنج دا پایا جے، میں تے ہر گناہ تے ہر برائی کولوں پاک ہاں۔ نانا میرے محترم بھائیو اپنا ہاتھ محفوظ کر لو، کسے غریب تے ہاتھ نہ اٹھاؤ، کسے یتیم تے ہاتھ نہ اٹھاؤ، کسے ماڑے تے ہاتھ نہ اٹھاؤ۔ اپنے ہاتھ دے نال، اپنی زبان دے نال دوسرے مسلمانوں نو پریشان نہ کرو۔ اپنے کردار انج دے بنا لو جس طرح دا کردار کالی کملی والے مصطفیٰ دا ہے، اس نبی دا کردار ایسا ہے اپنے بھی تعریفاں کر دینے تے بولو بگانے بھی تعریفاں کر دینے۔ اللہ اللہ تے شاعر نے ترجمہ کیتا کی کہندے نے اپنے ہی نہیں بیگانے بھی
اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں، اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں، یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ بک جاؤں، یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ بک جاؤں، ان کے نام پہ بک جاؤں۔ لوگ کبھی جب طیبہ کے بازار کی باتیں کرتے ہیں، لوگ کبھی جب طیبہ کے بازار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں۔ میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، کائنات دے لوگو من یزمن لی ما بین لحیہ وما بین رجلیہ ازمن لہ الجنہ۔ کائنات دے لوگو جیڑا بندہ مینوں دو چیزاں دی گارنٹی دیندا ہے، دو چیزاں دی ضمانت دیندا ہے، میں محمد اس بندے نو جنت دی ضمانت دینا وا، میں اس بندے نو جنت دی گارنٹی دینا وا کہ اللہ تعالیٰ اس بندے نو اپنی جنت دا داخلہ عطا کرے گا۔ اللہ اللہ میرے محترم بھائیو، ایتھے کسے بندے دی ضمانت کوئی ایم پی اے دے وے او بندہ بڑا خوش ہو جاندا ہے، کوئی ایم این اے اس بندے دی ضمانت دے وے او بندہ پھلیا نہیں سماندا۔ کائنات دے لوگو اس بندے دی عظمت دے کیا کہنے، او دے مقدرات تے نصیباں دے کیا کہنے، جس بندے نو گارنٹی دے رہا ہے کوئی انسان نہیں دے رہا بلکہ نبی سلطان دے رہا ہے، کوئی عام انسان نہیں جنت دی گارنٹی دے رہا بلکہ او نبی دے رہا ہے جدی زبان دے وچوں کدی جھوٹ نکلیا ہی نہیں۔ او نبی اپنی مرضی نال نہیں بولدا بلکہ عرش والے رب دی مرضی نال بولدا ہے۔ میرے محترم بھائیو، میں بولا تے اپنی مرضی نال، تسی بولو تے اپنی مرضی دے نال، کوئی خطیب بولے اپنی مرضی دے نال، کوئی ایم پی اے بولے اپنی مرضی دے نال، کوئی ایم این اے بولے اپنی مرضی دے نال، او یارو گل مکدی مکا دیاں، کوئی بھی انسان بول دے اپنی مرضی دے نال اور اس بندے دا بولنا اخباری بیان بن جاندا ہے۔ میرا نبی بولدا ہے عرش والے رب دی مرضی نال بولدا ہے تے میرے نبی دا بولنا رب دا قرآن بن جاندا ہے، سونا تے سچا فرمان بن جاندا ہے۔ اللہ اللہ او نبی کہہ رہا ہے اس بندے نو میں جنت دی گارنٹی دینا وا، جنت دی ضمانت دینا وا۔ اے آخری حدیث میں اپنی بات نو مکاواں، آؤ ذرا ہن سن لو کنہ دو چیزاں دی گارنٹی نبی پاک نے منگی ہے، کنہ دو چیزاں دی ضمانت نبی پاک نے منگی ہے تے پھر جنت دی گارنٹی تے بشارت دیتی ہے۔ آؤ ذرا توجہ کرنا، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑا بندہ مینوں اپنی شرمگاہ دی گارنٹی دے دیندا ہے تے اپنی زبان دی گارنٹی دے دیندا ہے۔ حدیث دے الفاظ نے، جیڑا بندہ اپنے دو ٹنگاں دے درمیان اور اپنے دو جبڑیاں دے درمیان والی چیز دی گارنٹی کائنات دے نبی نو دیندا ہے، نبی پاک نے فرمایا جیڑا بندہ اپنی شرمگاہ تے اپنی زبان دا صحیح استعمال کردا ہے او بندہ اللہ تے دے رسول دی نافرمانی نہیں کردا، اللہ تے دے رسول دیاں حداں کراس نہیں کردا، دین اسلام دے دائرے تو باہر نہیں نکلدا۔ آقا فرماندے نے کائنات دے لوگو اپنی زبان اپنی شرمگاہ دی گارنٹی دین والے بندے نو میں محمد جنت دی گارنٹی دینا وا۔ حضرات آج دا خطبہ جمع
اپنے دل و دماغ دیاں تختیاں تے پھٹیاں تے منقش کر کے لے جاؤ. بار بار اے میں موضوع بیان نہیں کرنا. کیوں میرے محترم بھائیو، میں تواڈے سامنے اگے قرآن و حدیث دیاں اور بھی باتاں بیان کرنا چاہنا. میں اے عادی نہیں کوئی چیز بار بار بیان کراں یا تانوں قصے سناواں جھوٹیاں تے جناب ضعیف روایات سناواں. نہیں، تواڈے سامنے حق سچ سنانا چاہنا وا، قرآن و حدیث سنانا چاہنا وا. میں اپنی تے تواڈی اصلاح کرنا چاہنا وا. حضرات اج دا خطبہ جمعہ اے دا لبے لباب، اے دا نتیجہ، اے دا رزلٹ اور اج دا سبق اے وے اپنیاں زباناں نو ٹھیک کر لو، اپنیاں زباناں دی حفاظت کر لو، اپنیاں زباناں تے کنٹرول کر لو. اس زبان دے وچوں بے فضول گلاں نہ نکالیا کرو، بے ہودہ گلاں نہ نکالیا کرو. اس زبان دے وچوں بے معنی تے بے مقصد گلاں نہ کریا کرو. اس زبان دے وچوں چگلی نہ کریا کرو، غیبت نہ کریا کرو، جھوٹ نہ بولیا کرو، جھوٹیاں قسماں نہ اٹھایا کرو، غیر اللہ نو نہ پکاریا کرو. اس زبان دے وچوں جدوں بھی پکارنا ہے عرش والے رب نو پکارنا ہے. اس زبان دے نال جناب جدوں بھی پڑھنا ہے رب دا قرآن پڑھنا ہے، نبی پاک دا فرمان پڑھنا ہے. جدوں اپنی زبان دا استعمال صحیح کرو گے انشاءاللہ ساڈی دنیا بھی بن جائے گی، ساڈی آخرت بھی بن جائے گی، رب بھی راضی ہو جائے گا، نبی سلطان بھی راضی ہو جائے گا. اور میرے محترم بھائیو ایتھے ہی بس نہیں، اللہ بڑے پروٹوکول دے نال اپنی جنت دا داخلہ بھی عطا کر دے گا. اس واسطے قرآن کہندا ہے، فرمایا ما یلفظ، سبحان اللہ، ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید. اللہ کی دعائے جو سنے ہیں جو سنایا ہے اللہ تعالیٰ میں نے تو عمل دی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ جنی دیر تک زندہ رکھے دین اسلام تے زندہ رکھے، جدو موت دے ایمان تے شہادت دی موت دے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.